سجے نظر ماری نکا جیا بچہ، کھبے نظر ماری نکا جیا بچہ. چیچا وطنی والو آئیے ذرا غور کریے نبی دے صحابہ دے ایمان دی کفیت ویکھیے. اوے آج تے جوان ہو جاندے نے جناب دین دا علم ہی کوئی نہیں، دین دا پتہ ہی کوئی نہیں، نہ نیتی تے نہ قضا، نہ قضا کیتی مسیتے آ کے نہیں ویکھیا. پر قربان جاواں پاک پیغمبر علیہ السلام دے صحابہ فرماندے نے میں سجے کھبے ویکھنا وائے تے آنا کاش میرا سجا کھبا بازو مضبوط ہوندا ہے، میں دشمن دا ڈٹ کے مقابلہ کردا ہے، دشمن دیاں اکھاں دے اندر اکھاں پا کے لڑدا ہے. پر قربان جاواں انی دیر دے اندر ایک بچہ بولے آئے آندھا چاچا جی دسونا ابو جہل کتھے وے. دوسرا آندھا چاچا جی نشاندہی کرونا ہے ابو جہل کتھے وے. آہ بیٹے ہو تسا ابو جہل نو کی آکھنا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے والذین معه اور جڑے آپ دے صحابہ نے والذین معه جڑے آپ دے کلمہ پڑھن والے نے والذین معه جڑے شب و روز آپ دی تابعداری کرن والے نے اشداء علی الکفار بڑے سخت نے کافران دے معاملے دے اندر رحماء بینہم بڑے نرم دل نے آپس دے اندر حضرات حاضرین و ناظرین تعریف بڑائی اور کبریائی اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی دے واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے ایکو بند کر کے سادی آواز کھولو۔ حضرات محترم، آج دے عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر اسی رب کائنات دے گھر دے اندر سارے تشریف رکھ دیو۔ اللہ دے حضور دعا ہے کہ مالک کائنات حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ جو سنیے جو سنائیے، مالک کائنات میرے سمیت اللہ عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے برادر اکبر خطیب لسانی شیر ربانی حضرت مولانا قاری محمد سلیم شاکر صاحب حافظہ اللہ تعالی، اونا دے حکم تے احباب دی زیارت دا موقع ملیا ہے، اور اس مرکز دے اندر آج کچھ باتاں سنان دے واسطے حاضری ہوئی ہے۔ دعا فرماؤ کہ رب کائنات اس مرکز نو تا قیامت آباد فرمائے، اور رب ذوالجلال ایدی رونق دے اندر دوگنا رات چگنی ترقی نصیب فرمائے۔ اس دے معاونین خواتین و حضرات نو اللہ دین دنیا دیاں عزتاں دے نال مالا مال فرمائے۔ حضرات محترم، جمعۃ المبارک دیاں بڑیاں مقدس بابرکت گھڑیاں نے، تے اینا دے اندر اسی توجہ دے نال اللہ دا قرآن سنیے، اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیے۔ توجہ میری طرف رہے تاکہ جو بات کراں مینوں پتہ ہوئے کہ میرے دوست، میرے بھائی، میرے پیارے میری بات نو سمجھ رہے نے، سن رہے نے، اور انشاءاللہ الرحمن اگر توجہ میری طرف رہے گی تو پھر نیند بھی نہیں آئے گی۔ آئیے ذرا غور کریے کہ ماہ محرم الحرام حرمت والے مہینیاں دے اندروں ایک مہینہ، اور اسلامی سال دا پہلا مہینہ محرم ہے۔ اس دے اندر آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابہ دی عظمت، شان اور مقام دے حوالے دے نال بات آپ احباب دے سامنے رکھاں گا۔ رب العالمین دی بابرکت کتاب دے اندروں 26 سپارہ سورۃ الفتح دی آخری آیہ مبارکہ
او دا کچھ حصہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے کہ جس دے اندر رب ذوالجلال اعلان فرما رہے نے دنیا والو محمد الرسول اللہ کہو صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے والذین معہو جڑے آپ علیہ السلام دے ساتھی نے والذین معہو آپ علیہ السلام دے نال رہن والے چلن والے شب و روز آپ علیہ السلام دے نال گزارن والے ساتھی نے او ساتھی دوست تیرے بھی دوست ہویا کر دینے میں بھی دوست رکھنا ماں تسی بھی دوست رکھ دیو بندہ یار سجن پیارا انہوں بناندہ ہے جدے تے بندے نو اعتماد ہوئے جیڑا او دی ہر گل نو منن والا ہوئے جیڑا اوکھے ویلے دے اندر دھوکھا نہ دین والا ہوئے او دے نال اپنی یاری رکھ دے او دے نال اپنا تعلق بناندہ او دے نال اپنا بین اٹھن بناندہ آندے نے کہ بندہ اپنے ساتھیاں تو پہچانے آ جاندہ اپنی مجلس تو پہچانے آ جاندہ تے میرے محبوب علیہ السلام نو جیڑے ساتھی جیڑے سجن جیڑے یار ملے نے کیسے یار نے آپ علیہ السلام دے صحابہ کیسے صحابہ نے رب العالمین دا قرآن اعلان کر رہی ہے اللہ فرماندے نے محبوب جی اعلان کر دیو اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین دے سچے پیغمبر تے سچے رسول نے والذین معہ جڑے آپ علیہ السلام دے سجن تے ساتھی نے جنہ کلمہ پڑھیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی تابعداری کی تھی اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے ہاتھ تے بیعت کی تھی والذین معہ او کیسے آپ دے ساتھی نے فرمایا اشداء علی الکفار کافران دے معاملے دے اندر بڑے غیظ و غضب والے بڑے غصے والے بڑے جناب ننگی شمشیر تے ننگی تلوار نے رحماء بینہم واللہ میں تیرے قرآن تو قربان جاواں رب العالمین دا قرآن نبی دے صحابہ دا تذکرہ ذکر خیر کر رہے ہیں فرمایا رحماء بینہم اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے جڑے یار عطا کیتے نے جڑے سجن عطا کیتے نے اللہ دے نبی نو جڑے یار رب نے دیتے نے فرمایا رحماء بینہم انہاں دیاں آپس دے اندر دشمنیاں کوئی نہیں انہاں دیاں آپس دے اندر عداوتاں کوئی نہیں انہاں دیاں آپس دے اندر میرے ویر لڑائیاں کوئی نہیں انہاں دے دلان دے اندر حسد بغض موجود نہیں ہے رحماء بینہم اے اللہ نے کدوں صفتاں عطا کیتیاں نے جدو پاک پیغمبر علیہ السلام دے آکے نبوت والے ہتھاں دے اندر ہاتھ دیتے نے جدو آپ علیہ
والسلام دی بیعت کیتی ہے، وگرنہ اے ہوئی نبی پاک علیہ السلام دا ہے کلمہ پڑھن تو پہلے آپس دے اندر دشمنیاں چل دیاں سن، آپس دے اندر عداوتاں چل دیاں سن، قتل و غارت دے بازار گرم ہوندے سن۔ رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، اے نبی دے نال وقت گزارنے والو، پیغمبر علیہ السلام دیاں صحبتاں دے اندر اپنیاں زندگیاں گزارنے والو، ذرا او وقت بھی تے یاد کرو نا، اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، جدو تسی آپس دے اندر تہاڈیاں دشمنیاں چل دیاں سن، عداوتاں چل دیاں سن، فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، نبی دا کلمہ پڑھیا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے در دولت جدو تسی آئے نہ، پھر رب تعالیٰ نے تہاڈے دلاں دے اندر قدورتاں کڈ چھڈیاں، نفرتاں کڈ چھڈیاں، میں صدقے تے قربان جاواں۔ رب العالمین دے قرآن دا دوسرا مقام رب تعالیٰ فرماندے نے، وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، اے دنیا جہان والو جان لاؤنا ہے، أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، تو اڈے اندر اللہ دے پاک پیغمبر موجود نے، لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَغَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے دلانوں ویکھے آئے، رب تعالیٰ نے انہاں دے دلان دے اندر نور ایمان پیدا فرما دیتا ہے، وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ نے تہاڈے واسطے ایمان پسند کر لیا ہے، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اللہ نے تہاڈے دلاں دی بہار بنا دیتا ہے۔ دعا کرو اللہ پاک سانو ایمان دیاں دولتاں دے نال مالا مال فرمائے، اللہ پاک ایمان نو ساڈے سینیاں دا نور بنا دے وے، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اس ایمان دے نال تہاڈیاں عداوتاں ختم ہو گئیاں ہیں، اس ایمان دی روشنی دے نال تسی ایک دوسرے دے یار بن گئے، تسی مسلمان آپس دے اندر پائی پائی بن گئے، المسلم اخو المسلم، مسلمان دا پائیے، نہ آپس دے اندر زباناں مل دیاں نے، نہ آپس دے اندر برادریاں مل دیاں نے، نہ آپس دے اندر قوم قبیلہ مل دے، نہ میرے ویر شکلاں دے رنگ مل دے نے، پر ایماندار بندہ جتھے بھی مل دے ایک دوسرے نو جپیاں پا پا کے مل دے نے، ایک دوسرے نو گلے لگ کے مل دے نے، کیوں رحماء بینہم، انہاں دا آپس دے اندر پیار بڑا ہے، انہاں دی آپس دے اندر محبت بڑی، پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ہے، فرمایا اے دنیا والو میرے صحابہ دا مقام اے وے، میرے صحابہ دی عظمت شان اے وے، ساری کائنات دے لوگ مل کے تے اللہ
اللہ دی راہ دے اندر احد پہاڑ جنہ بھی سونا خرچ کر لینا ہے. غور کرنا محبوب علیہ السلام دے پیارے فرمان تے غور کرنا. آپ علیہ السلام فرمان دے نے ما بالغا مدہ احدہم ولا نصیفہ. میرے صحابہ تسی احد پہاڑ جنہ سونا خرچ کر دے وہ رب دی راہ دے اندر. میں قربان جاواں جناب بلال رضی اللہ تعالی عنہ ایک مٹھ جمع دی اللہ دے راہ دے اندر خرچ کر دے ہیں. ما بالغ مدہ احدہم ولا نصیفہ. تسی تے انہاں دی جمع دی مٹھ خرچ کیتی نوئے تسی نہیں پہنچ سکدے. میں قربان جاواں نبی پاک دے صحابہ کیسے صحابہ ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا ہے. فرمایا دنیا والو آپس دے اندر تے تسی ایک دوسرے دے نال تلخیاں کر دے ہو گے پر لا تسبوا اصحابی. میرے صحابہ نو مندہ نہ بولے آجے. میرے صحابہ دے بارے زبان تو کوئی ایسے الفاظ نہ بولے آجے. لا تسبوا اصحابی. خبردار میرے صحابہ نو تساں برا نہیں کہنا ہے. میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے صحابہ ہے کنیاں محبتاں کرن والے کنا پیار کرن والے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جتھے آرڈر کیتا نبی پاک علیہ السلام نو فرمان دے نے لبیک. اللہ دے پیغمبر اسی حاضر آئے. آؤ نا ذرا غور کریے نبی دے یاراں تے نبی دے پیاریاں دی یاری. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال کیسی یاری ہے. اسلام دی پہلی جنگ آ جاندی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ادھر 10,000 دا لشکر ادھر جناب تیرو تفنگ بھی انہاں کول موجود انہاں کول اسلحہ بھی موجود ہے انہاں کول جناب تیر تے تلواراں بھی موجود نے. پر پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بے سر و سمانی دی کفیت دے اندر نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے میرے صحابہ سامنے دشمن کھڑا ہے دشمن دا مقابلہ کرنا ہے تے دسو نا تہاڈی کی رائے وے تسی کی ذہن رکھ دے ہو تہاڈیاں کی سوچاں نے. واہ نبی دے صحابہ میں تہاڈی عظمت تو قربان جاواں میں تہاڈے مقام تو قربان جاواں نبی پاک نال محبت تو قربان جاواں. آپ علیہ السلام نو کہندے نے سونیا محبوبہ تہاڈا حکم ہوئے نہ ہے اسی اپنیاں جاناں دے نظرانے میں دے دینے آئے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دوبارہ پوچھے آئے. فرمایا میرے صحابہ دشمن دا مقابلہ کرنا تے دسو نہ تہاڈا کی پروگرام ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ فرمان دے نے سونیا محبوبہ اسی موسیٰ دی قوم ورگے نہیں جنہ اپنے پیغمبر نو ایک گل کہی سی فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ. اے
موسیٰ تسی جانو ہے تہاڈا رب جانے جا کے لڑو نا جدو وزارتاں ملنیاں ہون گیاں وزیر مشیر بنانا ہوئے گا ساڑی خدمات حاضر نے اوکھے وقت دے اندر اسی نال نہیں آ سکدے پر پاک پیغمبر علیہ السلام دے یار محمد الرسول اللہ والذین ماہو آپ دے سجن دے ساتھی آندے نے اللہ دے پیغمبر حکم کرو نائے اسی اپنیاں جانا دے نظرانے بھی دے دینے آئے میدان بدر گھر میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دشمن دے سامنے آپ دے صحابہ دشمن دے مقابلے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دو ننے مجاہد جڑے نے اور نکیاں ابابیلاں جڑیاں نے اے جناب میدان دے اندر سیدنا عباس رضی اللہ تعالی عنہ دے سجے کھبے کھڑے ہوئے نے جناب معوذ دے معاذ رضی اللہ تعالی عنہ میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے یار پویندے نے تے سجے نظر ماری نکا جیا بچہ کھبے نظر ماری نکا جیا بچہ چیچا وطنی والو آئیے ذرا غور کریے نبی دے صحابہ دے ایمان دی کفیت ویکھیے اوے آج تے جوان ہو جاندے نے جناب دین دا علم ہی کوئی نہیں دین دا پتہ ہی کوئی نہیں نہ نیتی تے نہ قضا کیتی مسیتے آکے نہیں ویکھیا پر قربان جاواں پاک پیغمبر علیہ السلام دے صحابہ فرماندے نے میں سجے کبے ویکھنا وائے تے آنا کاش میرا سجا کبا بازو مضبوط ہوندہ ہے میں دشمن دا ڈٹ کے مقابلہ کردہ ہے دشمن دیاں اکھاں دے اندر اکھاں پا کے لڑدہ ہے پر قربان جاواں انی دیر دے اندر ایک بچہ بولے آئے آندھا چاچا جی دسونا ابو جہل کی تھے وے دوسرا آندھا چاچا جی نشاندہی کرونا ہے ابو جہل کی تھے وے آئے بیٹے ہو تو سا ابو جہل نو کی آکھنا آندھے نے قسم کھائی غم نے مر جائیں گے یا ماریں گے اس ناری کو سنا ہے کہ وہ گالیاں دیتا ہے محبوب باری کو چاچا جی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں گستاخیاں کردہ تے گستاخ رسول کی ایک سزا سر تن سے جدا اور نبی دا گستاخ جیڑا انہوں دنیا تے زندہ رہن دا حق حاصل نہیں نبی پاک دا گستاخ ہے آندے نے چچا جی اساں قسم کھا دیئے اسی او دا کلا کما کرانگے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے نے میں انج کر کے انگلی دا اشارہ کرنا ہے دو میں نبی دے یار لب کے نکیاں چڑیاں اڈیاں نے والا میں تیریاں عظمتاں تو قربان جاوائیں تو کم لین تے آ جاویں ابابیلاں کولو ابرانو مروا دینا اللہ جے کم لین تے آویں نبی علیہ السلام دے اینا ننے مجاہدان دے کولو ہے جناب سرکوپ ابو جہل نو مروا دیتا ہے دوڑ دیاں جا کے او دی گردن تن تو جدا کر دیتی واللہ
والذین معہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی اوے ٹھڈوں بھوکے تے پیروں ننگے نبی دے صحابہ نبی دے یار نبی دے وفادار اوے ٹھڈوں بھوکے تے پیروں ننگے تے گل دوالے لیران نال نبی دے دوڑ دے جاون نال پیغمبر دوڑ دے جاون حالت جنگ شریران بھوک لگے تاں پتر درختاں پتوڑ شتابی کھاون اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ میرے ویر میں دسنا چاہنا وائے والذین معہ جڑے آپ دے سجے کھبے رہن والے جڑے آپ دیاں مجلساں دے اندر بیٹھن والے جڑے پاک پیغمبر علیہ السلام دے سانال سالن والے کیسے نبی پاک دے صحابہ رحماء بینہم آپس دے اندر بڑے نرم دل نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت علی المرتضی سب کہو رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے کچھ جناب قیدی بنا لینے ایک موقع آیا ہے انہاں قیدیاں دے اندر جناب حاتم تائی دی بیٹی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی قیدی بن جاندی ہے محبوب پیغمبر علیہ السلام نائے انہاں قیدیاں دا حال دریافت کرن دے واسطے تشریف لے آئے نے محبوب پیغمبر علیہ السلام نے آ کے ساریاں کولوں حالات دا جائزہ لیا پوچھیا اے پاک پیغمبر علیہ السلام دے ہوئے بندہ قیدی تے پھر انہاں نو پوچھے کہ تو انہوں کوئی تکلیف تے نہیں انج کدی ہویا بولو بولو ہویا یا توجہ میرے والے ذرا کرو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حال دریافت کیتا ہے اے بی بی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے کھڑی ہو جاندی ہے آندی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم میں حاتم تائی دی بیٹی جڑا سخاوت دے اندر مشہور ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی تیرے باپ نے سخاوتاں بڑیاں کیتیاں نے کاش مسلمان ہو جاندہ تیو دیاں سخاوتاں کم آ جاندیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام چلے گئے دوسرا دن ہویا ہے آپ علیہ السلام نو پھر کہیں دیئے آندیے سونیا محبوبہ اے محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے ویر عدید کول جانا چاہنی آئے آپ علیہ السلام خاموش نے تیسرا دن ہویا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے آئے آندیے سونیا اجازتان دے وہ میں واپس جانا چاہنی آئے اپنے ویر دے کول جانا چاہنی آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انتظام فرما دیتا ہے صحابہ نو تیار کیتا ہے فرمایا میرے صحابہ جاؤ نا انہوں یہ ویر کول پہنچا کے آؤ نا تیاریاں کر لیاں نے اے بی بی جناب سواری تے اونٹتے بہ جان دیئے اللہ
دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ بی بی نو لے کے جا رہے نے منزل تے پہنچے نہ ادی ویندا سامنے کوئی قافلہ آ رہا ہے توجہ دے نال توجہ کر دے ویکھیا نظراں پیاں نہ دوڑدا آیا ہے آ کے اپنی بہن دے گل لگ جاندا ہے آندا اے میری بہن مینوں دس تے صحیح نہ انہاں بندیاں دے نال انہاں دے نال غیر محرماں دے نال سفر کیتا ہے مینوں دس نہ انہاں دے کولو تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی واہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں بہن نے تکا ماریا ہے تے آندی ہے پیچھے ہٹ جا ایڈا غیرت مند ہوندا تے بہن نو پیچھے چھڈ کے کدی نہ آندا ہن پوچھنا کہ تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی اللہ تو کہن لگیا سن پھر سن وے ویرا آوانگ فقیران تے نال میرے نی آئے پیریں چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے پیریں بیٹھائے پیریں چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے سن میں ویرا اے لے آئے نی مینوں تے ایڈے نی بولے پالے آنکھ چک کے نہ ڈٹھا نہیں مینوں نظر پار کے کسے بھی میرے والے ویکھیا بولو بولو ویکھیا اے حیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دیاں نظران دے اندر اوہ نظر چک کے نہ ڈٹھا نہیں مینوں تے ایڈے نے بولے پالے ویچ سفر بلاون مینوں ایڈی نال نرمائی تی پین کہہ کر بلاون مینوں یا سمجھنا اپنی مائی محمد الرسول اللہ والذین معہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے یار اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی رحماء بینہم آپس دے اندر بڑا پیار کرن والے آپس دے اندر بڑیاں محبتاں نچھاور کرن والے ایک دوسرے تو اپنیاں جانا دین والے اوے آنا میں تینوں دسا حدیبیہ دا موقع اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے یار اللہ دے پاک پیغمبر نے اپنا سفیر جناب عثمان رضی اللہ تعالی عنہ بنا کے مکے دے اندر پیج دیتا ہے آپ فرماندے نے میرے عثمان مکے دے اندر جانا حالات دا جائزہ لگے آنا کیسے حالات چل رہے ہیں مکے والیانو دسو اسی عمرہ کرنن واسطے آئے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ آپ دے کول تشریف فرمانے آپ علیہ السلام دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سفیر بن کے مکے دے اندر چلے جاندے نے جا کے سردارانو ملے نا تے اپنا مدعا بیان کیتا کہ میں ایس واسطے آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اس مقصد واسطے بھیجے ہے
تے آندے نے اے عثمان ہے تیرے پیغمبر نو انہاں دے یاراں دے نال مکے آن دی اس طرح سی اجازت نہیں دین دے عثمان تو رج رج کے زمزم دا پانی پی لے طواف کر لے تو جناب سائی کر لے پر قربان جاواں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مکے والے جب تک میرے پاک پیغمبر نہ آن گے والذین معہو آپ دے سجن تے ساتھی کیسے نے اور تیرے یار اوکھے ویلے تینوں کانڈ کر جاندے نے تیرے یار تیرے نال بے وفائیاں کر جاندے نے پر اللہ ذوالجلال دی قسم اے یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار نے جناب عثمان فرماندے نے اوے مکے والے اوے تہاڈیاں خام خیالیاں نے عثمان پیاسا مر جائے گا اس وقت تک زمزم دا پانی نہیں پیوے گا جب تک نبی محمد آ کے نہیں پین گے صفا مروہ دی صحیح نہیں کرے گا جب تک میرے آقا نہ آ جان گے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آ کے بیت اللہ دا طواف کرن گے آقا اگے ہون گے سونا قائد اگے ہوئے گا غلام پیچھے چل کے تے طواف کرن گے آندے نے عثمان تیرے پیغمبر نو اجازتہ نہیں نے حضرت عثمان فرماندے نے جے میرے نبی نو اجازتہ نہیں تھے میں بھی نہیں پیندا ادھروں جناب خبراں پھیل گئیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو پتہ لگ دے تواڈے یار عثمان نو شہید کر دیتا گیا ہے قتل کر دیتا گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے یاراں دے نال بیٹھے ہوئے نے آپ علیہ السلام اپنے صحابہ نو کہندے نے میرے صحابہ آؤ نا میرے ہاتھ تے آ کے بیعت کرو اسی عثمان دا بدلہ لین تو بغیر واپس جاواں گے بولو بولو واپس جانا نبی دے یار نبی دے تابعدار اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے تے آپ علیہ السلام نے اس طرح نبوت والا خط آگے کیتا ہے نبی دے یار آ رہے نے تے آ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے خط تے بیعت کر رہے نے اور اے بیعت کوئی کاروبار دی بیعت بولو بولو کاروبار دی بیعت اے کوئی تجارت دی پیسے روپیے دی بیعت نہیں اے بیعت مر مٹن دی بیعت اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے یار کٹھے ہوئے نے آپ دے خطاں تے ہاتھ رکھ کے بیعت کر رہے نے آسمان والے نے فرمایا میرے جبریل جانا میرے محمد نو کہہ دیو ید اللہ فوق ایدیہم اے میرے محبوب ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے ہاتھ انہاں دے اوپر ہاتھے ساڈا او سانو بڑے پیارے لقد رضی اللہ عن المؤمنین اے میرے پیغمبر اپنے نا یارانو خوشخبریاں دے دیو نا رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فرمایا میرے نبی انہاں نو بشارتاں دے دیو میں رب انہاں تے راضی ہو گیا میں رب انہاں تے
راضی ہو گیا تے کیا باتاں نے اونا نبی دے یاراں دیاں او یار اسی آنے ہاں ساڈیاں دعاواں نہیں قبول ہوندیاں او نبی دے صحابہ دیاں بھی تیرے میرے طرح ضرورتاں سن نبی دے یار بھی کاروبار کرن والے نبی دے یار بھی کم کاج کرن والے پر جتھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا حکم آیا ہے اپنیاں جاناں دا بھی دریغ نہیں کیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے موت دی بیعت ہو رہی ہے ادھرو جناب عروہ ثقفی رضی اللہ تعالی عنہ حالے مسلمان نہیں ہویا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے آپ علیہ السلام دے یار بیٹھے نے پاک پیغمبر نے وضو فرمایا آپ علیہ السلام وضو کر رہے نے تے نبی دے یار دوڑ دوڑ کے ایک دوسرے تو ود کے اے بھائی نظرہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام توجہ میرے والے آپ علیہ السلام دے یار اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے وضو والا پانی قطرے گر دینے زمین تے نہیں گرن دین دے دوڑ دے اپنے ہاتھاں تے مل کے تے جسم تے مل لین دینے واہ نبی دیو یارو جنہ دے جسمہ تے نبی دے وضو والے قطرے لگ گیا اللہ انہ تے جہنم دی آگنوں کے میں حرام نہ کرے گا اللہ انہوں جہنم تو کے میں نہ بچائے گا عروہ ثقفی آیا انہیں حالات دیکھے نے واپس چلا جاندہ مکے والے انہوں جا کے آندہ کہے عروہ ثقفی قریشانو جا کے او قریشیو او سردارو گل سن لونا کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا زمانے وچ ایسی مثالی نے مل دی جی میں محمد دے یارانو ڈٹھا او کی وے کے آئیں آندے نے وضو قطرے گر دے اور نس نس کے پکڑن وضو قطرے گر دے اور نس نس کے پکڑن محبت نل مل دے رخساراں تے ڈٹھا محمد رسول اللہ والذین معہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے یار آپ دے وفادار آپ دے پیارے ساتھی انہاں دے متعلق ایک پاسیو قرآن بولیا فرمایا اولائکا اللہ دم من ربہم و اولائکا هم المفلحون اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اولائکا هم المقتدون اولائکا هم المتقون اے متقی تے پرہیزگار نے اے کامیاب تے کامران نے میں صدقے تے قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو تیرے میرے واسطے ایمان دی کسوٹی بنا دیتا ہے فرمایا وَإِنَّ آمَنُوا اور چیچا وطنی والا مرکز اسلام دے اندر آنے والا آکے اللہ دا قرآن سننے والا فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا دنیا والو تو اڈا ایمان تو اڈیاں زندگیاں ادو قابل قبول ہون گیاں جدو میرے نبی دے یاراں ورگا تو اڈا ایمان ہو جائے گا جدو میرے نبی دے یاراں ورگا تو اڈا چال چلن ہو جائے گا
جدو میرے نبی دے وفاداراں ورگے نبی دے تابعدار بن جاؤ گے ادو کامیاب تے کامران ہو جاؤ گے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا اگر یہ گل نہ منو گے نبی دے صحابہ ورگا اپنا ایمان نہ بناؤ گے فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اے نبی دے یار محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم کافراں تے بڑے سخت نے ایمان دے مقابلے دے اندر ایمانی غیرت نبی دے صحابہ دے اندر کٹ کٹ کے بھری ہوئی سی جتھے غیرت ایمانی دا مسئلہ آ جاندا نبی پاک دے صحابہ نہ دن دیکھیا نہ رات دیکھی نہ سفر دیکھیا نہ حضر دیکھیا نہ دھوپ دیکھی نہ چھان دیکھی آپ علیہ السلام دے حکم تے لبیک کہنو تیار اللہ کو دعا کر اللہ پاک مینو تینو نبی پاک علیہ السلام دے صحابہ ورگا ایمان نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین